عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی ہیں. ایک دن میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس جبریل امین آئے. آپ نے فرمایا کہ اے جبریل اے میرے کول عمر فاروق بیٹھے نے, انہی فضیلت اور شان تا تھوڑی دس سنبھلا. عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, عمر دی شان اگر میں نوح علیہ السلام دی ساری زندگی بیان کرتا رہا تو بیان نہیں کر سکتا, اتنی شان اور فضیلت ہے. اور حضرت عمر دی شان اور فضیلت جبریل آکھے کہ نوح علیہ السلام دی 950 سال عمر میں اگر بیان کرتا رہا تو میں اس نو بیان نہیں کر سکتا. تو عمر دی ساری فضیلت حضرت ابو بکر دی ایک نیکی تے قربان کرن واسطے تیاران, تو اس دی ادھے گھنٹے میں کیویں شان بیان. جس دے رب العالمین دے حبیب علیہ السلام نے فرمایا عمر نو اتنی شان عمر دی ہے کہ 950 سال بھی جبریل بیان کرے تا مکے نا, او ساری اپنی نیکیاں, ساری فضیلت, ساری شان حضرت ابو بکر صدیق دی ایک رات تے قربان کرن واسطے تیار ہوئے. تو پھر اس حضرت ابو بکر صدیق دی شان کتنی ہونی ہے.